فرمائیے, تمام دوست ملحدہ فرمائے. پکا لئیے جدو کدی گوشت کریلے جی, آنڈی دے دوالے پھر لگ جاندے میلے جی. پکا لئیے جدو کدی گوشت کریلے جی, آنڈی دے دوالے پھر لگ جاندے میلے جی. بینڈیاں تے بیندے پھر ہو ہو کے چوڑے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. یوٹیوب ویکھن والے دوستاں نوں السلام علیکم. جناب نہ تے تسی میرا جاندی ہو گے لیکن پھر بھی تو دستا چلا شباز سلوکی والیا اپنی نویں نظم میرے پنڈ میں سہریا دے نال حاضر ہو گیا. آؤ, کوئی میرے ورگا ماڑا بھرا سی وہ پنڈ میں سہرے سن, تو سہرے کیویں وہ ورتتے ہیں کی کرتے ہیں, یہ اس نظم ہی سنو. آؤ تاری خدمت پیش کر رہا, کی کرا میرے پنڈ میں سہرے نے. کھل کے میں بہتی نال لڑ بھی نہیں سکتا, کھل کے میں بہتی نال لڑ بھی نہیں سکتا, ہویا بے بس کچھ کر بھی نہیں سکتا. کھل کے میں ووٹی نال لڑ بھی نہیں سکتا, ہویا بے بس کچھ کر بھی نہیں سکتا. سکھ میری زندگی چ رہ گئے ہوں تھوڑے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. رات نو سکون نہ دن نو چین, رات نو سکون نہ دن نو چین, پنجاں ستاں ویراں دی او کلی کلی بھن ووٹی میری. رات نو سکون نہ دن نو چین, پنجاں ستاں ویراں دی او کلی کلی بھن, رب جانے کیڑی گلے پی گئے میرے کھورے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. سالیاں دے بالاں جینا کیتا اے موال جی, مار دیتے اینا یارو بھکھے میرے بال جی. سالیاں دے بالاں کیتا جینا موال جی, مار دیتے یارو اینا بھکھے میرے بال جی. کھا جاندے چک کے چنگیر وچوں پورے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. پکا لئیے جدو کدی گوشت کریلے جی, آنڈی دے دوالے پھر لگ جاندے میلے جی. پکا لئیے جدو کدی گوشت کریلے جی, آنڈی دے دوالے پھر لگ جاندے میلے جی. بینڈیاں تے بیندے پھر ہو ہو کے چوڑے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. سہرا میرا یارو دوواں لتاں تو مزور ہے, سس تے لڑاکی پورے پنڈ چ مشہور ہے. سہرا میرا یارو دوواں لتاں تو مزور ہے, سس تے لڑاکی پورے پنڈ چ مشہور ہے. کئی واری چھتر اس میرے تے تروڑے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. اچا سا سالے مینوں لین نہیں جے دیندے جی, اچا سا سالے مینوں لین نہیں جے دیندے جی, ماڑی چنگی بھن نوں اے کہن نہیں جے دیندے جی. اچا سا سالے مینوں لین نہیں جے دیندے جی, ماڑی چنگی بھن نوں اے کہن نہیں جے دیندے جی. کئی واری سیکے میرے کھنے تے کھروڑے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. سنتا نہیں کوئی میرے دل دی دعائی جی, میرے گھروں کنجراں نے رکھ لی ٹوائی جی. سنتا نہیں کوئی میرے دل دی دعائی جی, میرے گھروں کنجراں نے رکھی ہے ٹوائی جی. کھڑ کھڑ دانے نہ بھر لے بورے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. چھڑتے نہیں چاٹی وچوں دودھ نالے لسی جی, کڈ لیندے ڈبیاں چوں کھنڈ نالے پتی جی. چھڑتے نہیں چاٹی وچوں دودھ نالے لسی جی, کڈ لیندے ڈبیاں چوں کھنڈ نالے پتی جی. جے ڈکاں اگوں مار دے توڑے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے, کی کراں یارو میرے پنڈ وچ سہرے نے. امید کرنا یہ میری نظم تہانوں ضرور پسند آئے گی. اگر کوئی غلطی ہو جائے معاف کر دیا جائے, مہربانی شکریہ.